واہ بھائی واہ۔ اوئے اللہ دے بندیا، او توں جو ساڈا پورا تولا سونے دا کھا گیا۔ ہاں، کالیا تینوں سانبھیا، او تولا سونے دا کھا گیا، نہ تینوں کوہن واسطے دل آہدا، کیونکہ تینوں دھکے دے تے پتراں آر پالیا۔ او میں تیتھوں ہن سونا کیویں لواں؟ ہن ویکھ، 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 بے شرما، کھمدا کھلا تے میری گل دا جواب نہیں دیندا۔ نہ تینوں کوہ سکنا، نہ تینوں حلال کر سکنا۔ سارا سونا میرا پورا تولا کھا گیا۔ او میں تیرے نال کراں کے؟ او اللہ دے بندے، گل سن، کجھ تاں میرا حیا کریا۔ ہاں، دھکے نال ماریا۔ ہاں، او حیا، اے، ہن گل نہ سن، گل نہ سنسیں۔ نہ میں مار سکیندا تینوں۔ تولا پورا میرے سونے دا کھا گیا۔ چلو ٹھیک ہے، کر لینا تیرا کوئی علاج۔ تے نہ، گل سن۔ تینوں میں دھکیاں دا پالیا نہ ہوندا نا، تیری ہنے چھری رکھ تے کوہ سٹاں۔ کھادی ویندا، میری گل نہیں سندا۔ ہائے، ہائے، ہائے۔ بڑا توں مینوں ہلاک کیتا ہے۔ چلو کوئی نہیں، تیرے کول میں لینا جگاڑ۔ او جیہڑا دا بکرا ہے، ہیں؟ اس کوہونا ہی کوئی نہیں تے او کھا گیا سونا، تولا پورا۔ ہاں؟ ہاں تے او ہن اوہدے کول کیویں نہ کیویں کسے نہ کسے قیمت نال او لوی ہے بکرا اوہدے کولوں۔ مل؟ مل لوی ہے اس توں۔ پتہ ہی کے؟ ہاں جی۔ تولا پورا کھادا سو؟ تولا پورا کھادا سو۔ بکرا کھا گیا؟ کھا گیا۔ اونوں تسلی ہے؟ اونوں تسلی ہے۔ کوہندا ہی نہیں؟ نہیں کوہندا۔ چلو آ ہن مل لے لینے آں تے آپاں اونوں ذبح کر تے وی چکا لیساں۔ صحیح ہو گیا۔ او ونج ہن، ہن ہیٹھاں کے کرینا؟ ہن پیر پھدن دا کوئی مقصد بندا تیرا؟ او راکٹ بھرا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ السلام علیکم۔ ٹھیک ٹھاک۔ بہویں نا۔ ہاں۔ سنا طبیعت صحت دی۔ اے ویکھدا تے پیا میں کوئی بیمار ہاں نا؟ طبیعت صحت ہے، ٹھیک بیٹھا۔ اگے نال وی پھکیندا وئی نا۔ بس اللہ دی مہربانی ہے۔ ککر دے آدھا کھمنا یا بھوں تے کھل رلا تے کھمدا کھلا۔ صحت بن گئی۔ تینوں کوئی ساڑ ہے؟ کوئی نہیں، اسی تاں پوئیوں سنگڑے وئی نے آئے، پتہ نہیں ساڈے نال کے بن گیا، اے سنا۔ اونجے تو ہتھ لعنت پئی ویندی ہے۔ بھلو عزت کیتی ہے۔ بکرا ایہو ہے۔ کیڑا ہے؟ اے کے جی، او تے خبراں پڑھدا ای۔ او میرا اپنا بکرا ہے۔ ویچنا ہے؟ نہیں۔ کیوں؟ میں بڑا شوق دا پالیا، ویچن تے سوال ہی نہیں پیدا ہوندا۔ او یار، مہربانی کر۔ ہاں۔ او یار، میرے جیڑا راہک اے نا، ہاں۔ اینوں شوق لگا ودا بکرے دا۔ او بکرے جہان ایتھے شورکوٹ منڈی جمعے نوں لگدی نے، تے اتھوں آئیں تے لے لو، اے بکرا نہیں وکدا۔ جی، مینوں ایہو چاہیدا۔ او راکٹ بھرا، منت آلی گل اے، دے چا یار، روپیے لینے نہیں، ہور توں کے آہنا؟ 50,000 روپیہ لیساں بکرے دا، جے رہنا ہی تے شوق والی گل ہے، شوق۔ تے شوق دے تے پیسے بھرو۔ گل جائز کر بڑیا ہے، تے نہیں بھائی، 20,000 دی مڈی تے 50,000 روپیہ توں سادروں منگے۔ ایہہ گل تبارے دی نہیں۔ پورا بھرا جے آ گئے، ربی توں بھرا ہے تیرا، ساڈا ہے تعلق۔ اچھا۔ ہاں۔ 40,000 روپیہ آخری ہے، لینا ہے تے ٹھیک ہے، نہیں تے بکرا کوئی نہیں، میں ویچنا کوئی نہیں بکرا، میں بڑا تھکیا نا۔ آ ویکھے، آ ویکھے، آ جیہڑے گھنگرو ہے، اے اگلے دن میں میانوالی چ منگوایا ہے، 2500 تے ایہہ گھنگرو ہے۔ سونے والا بکرا ایہو ہے وے۔ ایہو بکرا، ایہو۔ ایہدا تے وے ذکر ہی نہیں کریندا پیا۔ اے ذکر ہے، ایہو بکرا سونے والا، ایہو۔ اچھا، گل ایہہ۔ ہاں۔ آخری گل ہے ساڈی۔ اچھا۔ روپیہ 30,000 ٹک لگدا ای دے جا، نہیں لگدا تیرا ترکہ توں رکھ۔ 30,000؟ ہاں، بس۔ او میاں گل سن، ٹر گئے، بوہے تے آ گئے ہو۔ اے 35,000 روپیہ دے تے بکرا رکھ لا۔ ویچنا میں کوئی نہیں، میں بڑے دھکے دا پالیا جی، توں ویچنا۔ کھادی رکھ، کھادی رکھ۔ او وکدا پیا۔ لگدا ہویا، اتنی تاں بندہ، اتنی توں بکرے دی کر چھوڑ۔ اے مال جیہڑے ہے نا، او ویندا پیا ہے، او مینوں پتراں توں ڈھیر پیار ہے۔ خوش ہو تے گل، خوش ہو تے گل۔ آ دیو پیسے تے اللہ پیسے۔ آ میاں گن لا۔ او تے ایتھے کوئی بے اعتباری ہے۔ روپیے گن لا۔ آ لے جاؤ۔ اے خیال نہ رکھیا، میں بڑا دھکے دا پالے نے۔ کمائے نکلنا۔ فاتح۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بکرا ویچنا نے؟ نہیں۔ نہیں ویچنا۔ یار ویچ دیو۔ او نہیں، او یار، سانوں تنگ نہ کر، اسی ہن روپیہ 30,000 بھر تے آئے آں۔ او یار ویچ چوچا۔ او یار، اتوں ہوویں نا۔ او ویچنا نے؟ او یار، نہیں یار، توں ساڈے روپیہ 25,000 لے۔ نہیں، اساں دیونا ہی نہیں۔ روپیہ 30,000 بھر تے آئے کھڑے آں، جنے 25 لا لا۔ او بڑے اے بہن، اے ویکھو، اینوں ریک لگی ہوئی ہے۔ او یار، جو مرضی ہے، توں کجھ نہ آ جیا بکرا تو۔ اینوں سونے دی گل نہ کریں پیا بھائی، اے دئی سونا ہے، چپ کر کے لائے تے نکلن والا باند پڑھیے، ایاں مشہوری ہو گئی۔ اچھا۔ دماغ نہ خراب کر یار، جا پر۔ او لعنتیا، پہلے توں مینوں ایہہ دس۔ ہویا کی اے، مینوں ایہہ دس۔ او جیہڑی جھوٹی بلا کولوں بکرا آندا ای۔ ہاں۔ او میں ذبح کرایا چا۔ ذبح کرا کے اوہدے چوں میں ہک ہک بوٹی پھرولی ہے۔ ٹھیک ہے؟ توں تاں آہدا او تولا سونے دا، اوہدے چوں ہک تار ہی نہیں نکلی۔ او تاں نکلیا ٹھگ۔ ہاں۔ تے سانوں لٹ لیوس۔ ہاں؟ سمجھ آندی پئی ہے؟ او سمجھ آندی پئی ہے؟ میرا 30 بکرا۔ ہن او ٹھگ ملسی کداہیں؟ نہیں۔ ہاں؟ ہاں؟ ہاں؟